جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے اک دفعہ فیر دوستاں نوں عید دی شام مبارک۔ تے جناب عالی، ویڈیو بنان دا مقصد اج دا کہ میرے پاس کل کتنے ڈاگز ہیں جو میرے اپنے ہیں، ٹھیک ہے جی۔ میرے کول ایس ٹائم موجودہ کنے کتے نیں جیہڑے میں اپنے واسطے رکھے آ، جیہڑے فار سیل نہیں ہیگے؟ کیونکہ اج عید والے دن وی مینوں کجھ کالاں آئیاں نیں۔ اک دوست میرے کول بکروال منگدا رہیا جناب کہ مینوں دے دیو راکھی واسطے، تے میں ایہناں نوں دسیا کہ یار میں خود رکھے ہوئے اپنے لئے، ٹھیک ہے، ایہہ جانور فار سیل نہیں ہیگے۔ تے اس کر کے جناب عالی میں ویڈیو بنان لگا کہ ایہہ ڈاگز میرے کول موجود نیں جیہڑے میں آپ رکھے ہوئے آ، ایہہ جانور سیل واسطے نہیں ہیگے۔ اوہ تہانوں میں ون بائی ون چیک وی کراؤنا واں، ٹھیک ہے، اوہناں دی بریڈ وی دسدا واں تے تہانوں میں دسن لگا کہ فار سیل نہیں ہیگے۔ عدنان، آہ دیکھیں ذرا یار۔ تے سب توں پہلے شروع کردے آں جناب اپنے بلے بدمعاش توں۔ بریڈ کیہڑی آ، عمر کنی آ، ایہہ وی تہانوں نال دسدا جانا۔ اور فیر سب توں پہلے دسن لگا کہ ویڈیو دے وچ کوئی جانور وی سیل واسطے نہیں ہیگا۔ جیہڑا جانور فار سیل ہوندا وا، اوہدے نال مینشن ہوندا باقاعدہ ٹائٹل دے وچ کہ ایہہ جانور فار سیل آ، ٹھیک ہے، اوہ دسیا جاندا ہیگا۔ سب توں پہلے جیہڑے کوئی دوست چینل تے نویں نیں، سبسکرائب کرو تاکہ ارسلان بھائی دی ویڈیو، اچھی اچھی ویڈیو ساڈے تک پہنچن، ٹھیک ہے۔ اور نال ہی بیل آئیکن نوں پریس کرو تاکہ نوٹیفکیشن پہنچے۔ نوٹیفکیشن کی ہے؟ اک SMS دی صورت چ کہ جناب پنجابی شوق والیاں دا نواں وی لاگ آ گیا جی، ٹھیک ہے۔ اور نال ہی ویڈیو نوں لائک کر دیو۔ لائک he انگوٹھا اک انج کر کے بنیا، اوہناں نوں پریس کرو گے، تہاڈا کجھ نہیں جائے گا۔ لائک they نال ساڈا فائدہ ہوئے گا، لوکی دیکھن گے، ٹھیک ہے۔ چلدے آں ویڈیو دی طرف جناب۔ سب توں پہلے تے ایہہ بلا، بریڈ ہیگی ہے جی کوہاٹی گلٹیر، ٹھیک آ۔ نیکسٹ اک دن ویڈیو بناواں گے، ایہناں the height وی تہانوں دساں گے کنی ہے، ٹھیک ہے۔ کھڑے کن دے وچ ہے، پنک نوز دے وچ، ٹھیک ہے۔ اور عمر تقریباً 14 کو مہینے دی ہو گئی ہے۔ دو فیمیلاں کراس کر چکیا بلا بدمعاش، اک جیہڑی کل پرسوں تسی وی لاگ ویکھیا نا سکرین تے، اور اک اس توں پہلے اپنا پچھلے مہینے ہوئی سیگی۔ بلیا، چیک کر، چیک کر، چیک کر، چیک کر، باہر چیک کر۔ شابا بلیا، شابا۔ چیک کر، چیک کر بلیا، چیک کر۔ بلیا، چیک کر، چیک کر، چیک کر، چیک کر۔ ایہہ ساڈا سیکیورٹی گارڈ آ، ایہدی ذمہ داری ہیگی اس ایریے دی، ٹھیک ہے۔ تے ایہنے اس ایریے دے وچ سارا جیہڑا ہیگا نا حساب کتاب، اوہ ایہنے ویکھنا ہوندا وا۔ باقی کل ویڈیو بناواں گا اک، جتھے تہانوں دساں گا کہ ساڈے ڈاگز دی کیہڑی پوزیشن، کیہدی کیہڑی ڈیوٹی ہیگی ہے، ٹھیک ہے۔ تسی اس وقت تک ایہہ چیک کرو جناب۔ ایہہ کوہاٹی گلٹیر آ، 14 کو مہینے دی عمر ہیگی آ۔ ایہہ وی میں ذاتی اپنے شوق واسطے رکھیا وا، بریڈنگ واسطے رکھیا۔ انشاءاللہ اگانہہ ایہدے بچے بُچے لواں گے، اگانہہ بچے لے کے تے جیہڑے ہیگے ایہدے فیر اپنا سیٹ اپ بنا کے تے بچے ایہدے اگانہہ فیر سیل وغیرہ کراں گے، نالے اپنا شوق کراں گے۔ ایہہ وی جانور فار سیل نہیں ہیگا، ٹھیک ہے۔ اس توں بعد گلٹیر بریڈ دے اپر آپاں اس ٹائم تے فیر تہانوں نیکسٹ اک ہور میل چیک کراواں، ٹھیک ہے۔ ایہہ وی میل ہن لیا وا ریسنٹلی، جیہدے تسی وی لاگ ویکھے ہونے آ، راکی، ٹھیک ہے۔ تے راکی دی پوزیشن کیتی ہے چینج۔ پہلے اوہ درخت تھلے بنھی دا سی رات نوں، ہن ایڈجسٹ ہو گیا، نارمل ہو گیا تے جانوراں دے وچ اسی کہ کوئی سیٹنگ کری ایہدی۔ ایدھر بکریاں بنھیاں ہوئیاں آ ایتھے آ کہ تاکہ جانوراں دا عادی ہووے، جانوراں نال ایہدا کوئی لڑائی جھگڑا نہ ہووے۔ ایہہ ولایتی ہے جی، ٹھیک آ۔ رچھ نال لڑن والے جیہڑے چھوٹے کتے ہوندے ولایتی، چھوٹی ہائٹ دے، جس طرح the monster سیگا، ایہہ اوہ چیز ہیگی آ۔ باپ ایہدا ہیگا جی کالو لالیاں والا، ٹھیک ہے، بڑا فیمس پاکستان دا کتا، اچھا فائٹر کتا گزریا وا۔ اوہدا ایہہ بچہ وا۔ ایہدی عمر ہو گئی تقریباً 7.5 مہینے کو، 8 مہینے تقریباً، ٹھیک ہے۔ ہن 7.5 مہینے اسی کہنے، ہن 8 مہینے لا لو تسی، 8 مہینے دا ہو گیا، بالکل ہلے بچہ آ۔ تے ماشاءاللہ کوالٹی تسی چیک کر سکدے ہو، ماشاءاللہ دا کمنٹ لازمی کریو۔ تے اک تسی ایہدا وی لاگ ویکھیا، ایہنوں آپاں عید والے دن صبح ٹائم پٹا پایا۔ چیک کرو، یلو آئیز دے وچ آ، پنک نوز دے وچ، خوبصورت چیز وی آ، بلڈ لائن وی اچھی آ اور نسل چ وی پورا وا، خوبصورتی چ وی ماشاءاللہ پورا وا۔ ایہہ وی میل میں بریڈنگ واسطے لیا جے، ٹھیک ہے۔ انشاءاللہ تعالیٰ جوان ہوئے گا، ایہنوں کوئی فیمیل نال کراس کراواں گے، ایہدے اگانہہ بچے بُچے لے کے اوہ سیل کراں گے، نالے تہانوں شوق کرواواں گے، ٹھیک ہے۔ ایہہ وی جانور فار سیل نہیں ہیگا، صحیح ہے جی۔ اوہ گاں ایدھر نوں دیکھن لگ پئی، گاں کہندی پتہ نہیں کی ہو گیا اج، ساڈے تے وی کیمرہ ماری جا رہیا۔ تے ویڈیو تہانوں وی ماشاءاللہ اپنیاں گاواں وی نظر آ رہیاں ہونیاں۔ تے ایہہ جی ٹھیک ہے اپنا، ایہہ we for sale نہیں ہیگا۔ اس توں بعد جناب عالی، ٹھیک ہے، ایہہ ساڈا افغان کوچی، ایہہ جوڑا لیاندا سی، فیمیل ایہدے نال دی مر گئی ہے، میل ساڈے کول آ۔ ایہدے لئی وی دوست مینوں بہت کالاں کردے آ، ٹھیک آ، کہ یار ایہہ سیل کر دیو، سانوں راکھی واسطے چاہیدا وا۔ تے اسی خود بچے اپنے تیار کر رہے آں راکھی واسطے صرف، ٹھیک آ۔ ساڈا ایہنوں تے بکروال نوں رکھن دا زیادہ مقصد ایہی آ کہ سیکیورٹی کروانا۔ ایہدی سانوں فیمیل مل گئی، ارشاد بھائی نے لیا ای دینی ہے سانوں فیمیل، تے انشاءاللہ ایہدے وی اسی کوئی بچے بُچے لواں گے، اگے جوڑا کراں گے لازمی۔ مگر جوڑا کرن توں پہلے ساڈا جیہڑا مین ایہناں دا مقصد ہیگا نا، ساڈا صرف اپنے شوق واسطے رکھیا وا، دل لگی واسطے تے اپنے اس ڈیرے دی رکھوالی واسطے، ٹھیک ہے۔ ایہہ تاں نظر آ رہیا ہونا نا، تے ایہہ صرف رکھوالی وغیرہ واسطے نال رکھیا سی بس۔ ایہہ بریڈ آ افغان کوچی۔ کوبرا، ایہنوں ماریں آواز ذرا۔ کوبرا۔ ماریں، ماریں آواز، کوبرا نوں آواز ماریں۔ کوبرا۔ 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 ماری، ماری آواز ماری ذرا ایہنوں، ٹھیک اے جی۔ ایہہ وی تقریباً 5 کو مہینے دا ہو گیا جے، بیمار ہو گیا سی، اس کر کے گروتھ رک گئی۔ ہن ماشاءاللہ اگے نالوں کافی فٹ ہو گیا جی، ٹھیک اے جی۔ ایہہ کوبرا افغان کوچی بریڈ آ، عمر ایہدی 5 مہینے آ، ٹھیک اے۔ ایہہ وی not for sale آ، ایہہ وی میں اپنے شوق واسطے تے رکھوالی واسطے رکھیا۔ بڑا اک اچھا گارڈ ڈاگ وی آ ایہہ، ٹھیک اے۔ ایہہ اصیل مرغی آ گئی چوزیاں والی ایدھر لے کے۔ سائیڈ تے نکل جا، ہن ویڈیو بنان دے۔ تے لاسٹ دے وچ تہانوں دکھاواں جناب، ٹھیک اے، ایہہ اپنے کول جیہڑا بکروال میل آ، ٹھیک اے، ایہدی عمر وی تقریباً کوئی 5 کو مہینے ہو گئی آ، ٹھیک اے، 5 یا 4.5، 5 مہینے اینی ایہدی عمر ہو گئی اے ماشاءاللہ۔ ہائٹ شائٹ تسی ایہدی ویکھ سکدے او۔ ایہہ ہیگا کشمیری بکروال، ٹھیک آ، اولڈ بلڈ لائن دے وچ، جیہنوں انڈین گدھی وی کہندے، اوہ چیز اے۔ میں راولا کوٹ توں لیا سی مہر بھائی دے کولوں، ٹھیک اے۔ ماشاءاللہ ایہدا ہیڈ should تہاڈے سامنے واضح اے جے۔ ایہہ وی فار سیل نہیں ہیگا، صحیح اے۔ ایہہ وی دسیا سی تہانوں میں ویڈیو دے وچ، دوسرے رمضان دا بڑا بیمار ہویا سی، مہینہ تقریباً ایہنوں ماشاءاللہ میرے کول ہو گیا۔ 27 تریک دا آیا سیگا تاں مہینہ ایہنوں میرے کول ہو گیا وا۔ ایہہ وی اپنا بڑا پیارا لاڈلا تے بہت ہی اچھا گارڈ ڈاگ آ۔ رات نوں والد صاحب ہوندے آ ایتھے ڈیرے تے، تاں دسدے نیں، کہندے ماڑی جیہی بڑک ہووے نا، ایہہ ساری رات نہیں چپ کردا ہیگا، ٹھیک اے۔ تے ماشاءاللہ دا کمنٹ لازمی کرنا جے۔ ایہہ اپنا ہیگا وا بکروال تے ایہہ بلا جے، ٹھیک اے۔ تے اک میرے کول گلٹیر فیمیل وی ہیگی آ، اوہ انشاءاللہ تعالیٰ تہانوں کتے نیکسٹ چیک کرواواں گا، جیہڑی کہ دوستاں ویراں نوں پتہ ہونا سٹیلا، ٹھیک اے۔ سٹیلا دا ناں ہی کافی اے۔ اک گلٹیر بریڈ دے وچ اچھیاں فیمیلاں دے وچ اوہدا کنسیڈر ہوندا وا۔ بڑے بڑے اچھے شکاریاں نے وی بڑی پسند کیتی اے گلٹیر دیاں نے۔ بلڈ لائن وی بڑی اچھی اے۔ فیر دلیر فیمیل ہیگی۔ اصل جیہڑی گلٹیر دی دلیری تے خوبصورتی تے نسل دے وچ آؤندی آؤندی، مگر دلیری ہونا بہت ضروری ہیگی۔ تے ماشاءاللہ دلیر آ، دسدی آ اپنا آپ۔ تے اسے نال اپنے ویر نوں فیر اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ اس کر کے ویڈیو بنان دا مقصد، اج دا وی لاگ بنان دا مقصد ایہی آ کہ ایہہ جیہڑے ڈاگز نیں، افغان کوچی، بکروال، بلا بدمعاش، راکی، ایہدا ناں ہیگا وا کوبرا افغان کوچی دا اور بکروال دا نام ہیگا راک، ٹھیک اے۔ ایہہ راک، راکی تے کوبرا تے بلا تے سٹیلا، ایہہ پنج ڈاگ اس ٹائم جیہڑے ذاتی میں اپنے شوق واسطے رکھے آ، ایہناں دا کوئی سیل کرن دا ارادہ نہیں۔ کوئی دوست فون کر کے سیل واسطے نہ کہوے۔ ہاں، انشاءاللہ تعالیٰ ایہہ بلا جوان آ، گاں اوہ وی اپنا راکی وی ہو جائے گا۔ تے بریڈنگ ایہناں دی کرواواں گے، سٹڈ دواں گے باہر دوستاں نوں، ٹھیک آ، فیمیل نال میٹ کرا کے دواں گے، اوہ وی سٹڈ فیس تے دینیاں، بچے تے اسی نہیں کروانیاں، کیونکہ ساڈے نال اک دو ہتھ ہو چکے، تہانوں پتہ ہونا ہیگا۔ اسے نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ ڈھیراں ساریاں دعاواں ساڈے ولوں تے تہاڈے ولوں وی آؤنیاں چاہیدیاں جناب۔ کوئی غلطی کوتاہی معاف کریو۔ فیر اللہ حافظ۔